بن آدم دا نام تے سنیا ہے نا کہ نہیں اے آپ بیٹھے ہیں دریا دے کنارے تے تے مصلی تے تسبیح لے تے حضرت ابراہیم بن آدم نے نا آپ نے بادشاہی چھڑ دیتی ہے بادشاہی چھڑ دیتی ہے ائی بیٹھے ہیں تے ہکیاری کھڑے ہو گئے کہنے لگے او بیلیو آشائی لباس میرا دعا لے آؤ تے آشائی لباس تسی لے لو آ کرسی بھی پئی نے تسی لے لو سانو کرسیاں دی بھوک نہیں میں کہ اللہ نو مناواں آ گئے حضرت جناب ابراہیم بن آدم دریا دے کنارے تے آ کے ڈیرا لا لیا آکھ بہ گئے جناب اللہ اللہ کرن وقت گزردا گیا ٹائم گزردا گیا ویلا گزردا گیا کہ جناب سمندر یاد کنارے تے تسبیح چلانی پھر سجدہ وی کرنا پھر ہن رب نال گلاں وی کرنیاں تے پھر واسطے وی جناب دینے مولا علی دے تے پھر رنگ لگیا حضرت ابراہیم بن آدم نو رنگ لگیا فرمایا اے ابراہیم تو میری ذات تے توکل کر کے نکلا اے تے لے مڑ جتھر جتھر اشارہ تو کرے گا اشارہ تیرا ہوئے گا تے نظام میرا ہوئے گا جویں جویں تو آکھے گا میں اوویں کردا جاواں گا بس آکھن دی دیر آئی تے حضرت ابراہیم بن آدم نے ہاتھ یا الہ العالمین مینو بادشاہیاں نہیں چاہیدیاں مینو تے تیرا دروازہ چاہیدا ہے مینو تے تیرا بوا چاہیدا ہے یا اللہ تینو واسطہ مولا علی دا پایا تے اج تو مینو مقام عطا کیتا کہ اج ابراہیم زمانے وچوں وکھرا ہو گیا جتی بھی ٹٹی ہوئی ہے کوئی لنگدا ہے تے کول تانے ماردا ہے کہندا ہے او ابراہیم تو بادشاہی چھڈ دتی تے کئی بندے روڑے مار کے بھی ٹر جاندے اکھے ابراہیم کمڑا ہو گیا تے جناب حضرت ابراہیم بیٹھے آسمان ول ویندے ایتھے قبلہ مینوں یاد آ گیا حضرت سلطان باہو علیہ الرحمہ آپ نے کمال کیتی آپ فرمانے نے اکھے جیون دے آئی مارے جانا ہووے تے میاں وانگی فقیرہ رہیے Ooh.
تکبیر ہاتھ اٹھاؤ نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت آستانہ عالیہ چھتی فتح شریف آستانہ عالیہ چھاسی موڑ شریف پیر سید شرافت علی شاہ صاحب پیر سید اشفاق علی شاہ صاحب پیر سید افضل حسین شاہ صاحب بخاری نعرہ غوثیہ جی جی اسنو کہیے جے کوئی مارے وٹے روڑے یار دے پارو سیئے جے کوئی سٹے گدڑ کوڑا دے کہ وانگا روڑی سیئے نال ہولی جی آکھا سلطان باہو سرکار نے فرمایا اے قادر دے ہاتھ ڈور یا حضرت باہو جی میں رکھے او میں اینوانن توکل بھول گیاں تو را بھول گیاں دنیا داری تن اٹھگ لیا بھول گیاں اے دنیا داری تن ذلیل کر کے رکھ چھڈیا اے ہن وی ٹائم اے اینا ولیاں دے بوئے ولد ویکھ لے منزل ایویں نہیں پائیاں منزل تا ملدی اے جے بندہ یار راضی کر لوے دنیا داراں نوں تاں تو کر لیا نا راضی ہن اونوں وی تے کرنا حضرت ابراہیم بن آدم بیٹھے سن نا آپ تو بعد جڑا بادشاہ بنیا او گھوڑے تے بیٹھا ہویا تے پوری فوج نال اوتھوں لنگدا پیا راہ تو ویکھا تو نے بیٹھے بیٹھے گھوڑے تو نے کہے آ جڑا میرے تو پہلے بادشاہ بنا رہی ہے ابراہیم اے اوئیو نہیں ہے بھلا او نال والے فوجیاں آکھا جی ہاں جی وزیرا مشیر انہاں کہ بادشاہ سلامت اے اوئیو ہے اے گھوڑے تے بیٹھا بیٹھا کہن لگا اے ابراہیم کیڈا کمڑا بندہ ہے تو بادشاہی چھاڑتے تو فقیری ملی بیٹھا ہے کتھے ٹھاٹ باٹ تو ہن پاٹے پرانے کپڑے تو تیری جتی بھی ٹوٹی ہوئی تو مسلح تھارو تھارو ٹوٹیا ہویا تیرا تو جناب تو گلی گلی پھرنا ایسی ویکھیا ہے بادشاہی چھاڑ دیتی کمڑا حضرت ابراہیم بن آدم نے اج کر کے بادشاہ بل ویکھیا نا تے ویکھ کے فرمان لگے تینوں کی پتا میری تے اگے نالوں گھنی منیندی ہے تینوں کی پتا میری تے اگے نال بہت ہی منیندی ہے ہن پیچھا ویکھ کے تے ہس پیا تے ہس کے کہن لگا کہ ہے نہیں وا ویکھ ملنگا والی گل پیا کردا میں واقعی آندا پیا کہ تو کمڑا ہے بادشاہی چھڑ دے آنا میری اگے نال گھنی منیندی فرمایا تیریاں فوجاں دی پاور اوتے اپڑ ہی نہیں سکدی جتے فقیر دی پاور ہوے اکھے او کیویں گل آ گئی او کیویں حضرت جناب ابراہیم بن آدم نے اینڈ گودڑی سیندے بیٹھے آئے تے سیندیاں سیندیاں ایں سوئی بار کڈی تے کڈ کے اج دریا اچ سٹ دتی تے فرمایا اے بادشاہ ہن آدی ساری فوج لا لے تے فوج لا کے سوئی مینوں لب کے دیو تے جناب اکری بادشاہ نے سنیا تے فوج بنے منہ کر کے وزیراں ول ویکھ کے ہس پیا تے ہس دریا دی موجاں تے چھوئی سوئی جناب چھوٹی جئی پتہ نہیں کتھے لنگ گئی ہوئے گی اے میری فوج کو نہیں لبدی پئی تے محمد مصطفیٰ دا کلندر بولیا فرمایا بادشاہ بس تیری فوج نہیں لب سکدی تے پھر ساڈی پاور وی ویکھ لے
اج کھڑے ہو گئے مصلی تے تے کھڑے ہو کے فرمایا اے دریا دی مچھلیو جلدی کر لو ابراہیم دی سوئی ڈگ پئی ہے ابراہیم دی سوئی ڈگ پئی ہے جلدی کرو ابراہیم دی سوئی تے لب کھدیو بس آکھن دی دیر ہے ولی دی زبان وچ نکلیا بس نکلن دی دیر پانی وچ مچھلیاں نے اپنے منہ باہر کڈ لے تے کڈ کے سونے دی سوئیاں منہ وچ پائیاں ہویاں ہر مچھلی نے اپنے منہ وچ سونے دی سوئی پائی ہوئی تے باہر نکل کے آندیاں نے اے ابراہیم آئے سوئیاں لے تے آئیاں سوئی لے لے تے ابراہیم دی چیخ نکل گئی فرمایا نی مچھلیو جب میں سونے لینے ہوندے میں تختی چھڑدا میں بادشاہیاں چھڑدا مینوں سونے والی سوئی نہیں چاہیدی مینی تو او سوئی چاہیدی ہے جیڑی میری ہے تے اونوں زنگ وی لگیا ہویا سبحان اللہ سبحان اللہ بارک اللہ اعمک اللہ احسن کوئی ایمان بھی ٹھڑدا پیا کلی میرے والی سوئی لیا اونوں زنگ وی لگی ہوئی آئی مچھلیاں نے ایک دوے نے ویکھا تے ویکھ تے کرے آندے نے کہ سائیں ساریاں اسی آ گئے ہیں تے ایک بڈھی مچھلی پیچھے بیٹھی او رہ گئی ہے پیچھے فرمایا اونوں سدو کھا سدا گیا تے اون دے منہ وچ سوئی سوئی حضرت ابراہیم بن آدم والی سوئی اون دے منہ وچ پائی ہوئی تے پانی دے وچ منہ باہر کر کڈ کے آکھن لگی سائیں آئی ہوئی ہے تہاڈی سوئی فرمایا ہاں آئی ہو میری ہے سوئی تے فرمایا مڑ ساریاں آ گئیاں تے تو کیوں نہیں آئی تے اکری کہن لگے کہ سائیں انہاں نوں آکھے کی پتہ تہاڈا اے مڑ سونے لے تے بھج پئیاں مینوں پتہ سی نا بھی سونے والیاں نوں رنگ نہیں لگنا رنگ اونوں ہی لگنا جڑا اج سی نال گئی ہن ایتھے مینوں جملے کہن دیو میں تے گلی گلی اعلان کردا پھرنا ولی رب دے دعا کر کے تقدیر بدل دے دے ولی رب دے سارے پڑھیا جے ولی رب دے دعا کر کے ولی رب دے دعا کر کے تقدیر بدل دے دے لو قلم والی رب دے دعا کر کے ولی رب دے دعا کر کے تقدیر بدل دے دے اے لوح قلم والی اے لوح نعرہ
شریف سادات اکرام علماء اہل سنت پیر سید اشفاق علی شاہ صاحب میرا دل کرتا بھی میرے نال تسی بھی پڑھ لو ہو سکتا ہے کوئی دکھا نہ مارا مصیبتہ نہ مارا آیا بیٹھا ہے آج سائیں نظر ہی فرما دینا ہے تقدیر بدل جائے ولی رب دے دعا کر کے ولی رب دے ولی رب دے دعا کر کے قلم والی